رومال ہوے اسے نو تعید آدھن جیڑی سجنا دے نال۔ السلام علیکم تمام دوستاں کو ساری طرف عید مبارک، سارے وطن اللہ دوستاں کو، پردیسی دوستاں کو لتھا لتھا راندے پیوے ساری طرف عید مبارک۔ تے اساں تھوڑے سامنے شہر زرگام باس کو لوڑے سن سو انشاءاللہ۔ تے کوئی دوستاں دی فرمائش ہے وہی پوری تھی سی، تے اس تو پہلے ایک ڈوڑا میں زرگام بھائی دے نا کرے ساں کہ آئی عید نیڑے ہن سجن پرے۔ زرگام بھائی ہوں آکے آئی عید نیڑے ہن سجن پرے، تے میں کس دی عید کرے ساں، لوگ تا پیسے نگانے کپڑے، تے میں غریبی ویس چا پیساں۔ زرگام بھائی ہوں آکے خدا سردار چا ملے سی سجن میں کوں، خدا سردار چا ملے سی سجن میں کوں، تے میں روز دی عید کرے ساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں شوکت شہزاد تساں دے پیا یوٹیوب چینل کچی ساڈی جان۔ تے جویں تھاکو پتہ ہے کہ ماہ رمضان دا مہینہ آئی، تے اس لیے اساں نا ویڈیو نہ بنا سکے، تے سب بہت سارے لوگاں تے دوستاں کیتے ہیں میسج کیتے ہیں، ریکویسٹاں کیتے ہیں کہ تساں عید دے حوالے نال تساں ڈوڑے پیش کرائے، تے آج اساں بہت پیارے دوست شہر زرگام سلارہ صاحب نال اساں موجود ہیں، تے ساری طرفوں سارے دوستاں کو احباب کو عید مبارک، ڈھیر ڈھیر مبارک ہوئے۔ تے انشاءاللہ اساں مزید ہی اگوں تے انشاءاللہ ہن رمضان تو بعد ویڈیو اپلوڈ کریں دے راسوں۔ تے ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کرے سو، لائک کرے سو تے شیئر کرے سو۔ تے آج اساں شہر زرگام کول نویں ڈوڑے سننے شہر سے۔ السلام علیکم، پہلے سارے دوستاں کو سلام تھیا، تے میری طرفوں رمضان روزاں دیاں تے عید دیاں ڈھگ ڈھگ مبارکاں، تے باقی تھاکو دس چھوڑا ہے شوکت شہزاد، تے تھاکو میں انشاءاللہ اے میری طرفوں تھوڑے عیدی ہے عیدی اے جڑے دوڑے تھاکو سنیندا پیاں۔ اے بہت محنت نال شہر زرگام تھوڑے واسطے دوڑے لکھن، تے تساں پوری ویڈیو دیکھنی ہے، تھاکو لطف آسی مزہ آسی، تے تساں انشاءاللہ پردیسی تے پردیسی نال وطن والے بھی اے دوڑے سن کے ایک دفعہ روسن انشاءاللہ انشاءاللہ۔ پہلا دوڑا ہے توجہ کرنی ہے جی، بسم اللہ کراں۔ عید عید پہ سارے کردے ہن لگدا ہے عید قریب آ گئی ہے، واہ بھائی، عید عید پہ سارے کردے ہن لگدا ہے عید قریب آ گئی ہے، اساں وطنوں بے وطناں نوں اے دیوان درد شدید آ گئی ہے۔ واہ بھائی، سارے کپڑے پاسن خوش ہو سن، سارے کپڑے پیسن خوش ہو سن، سانوں ہنجواں دین مزید آ گئی ہے، خان زرغم وطن تے ولنا چاندے ہاسے، ساری وط پردیس وچ عید آ گئی۔ واہ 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 شہر زرگام، بہت خوب، مزہ آ گیا۔ تے اگلا دوڑا ہے جے تو قائم ہے اپنے وعداں تے، وعداں تے، جے تو قائم ہے اپنے وعداں تے، دوئیں ہکو جہیں سوٹ سوائیں چا، واہ بھائی واہ، اس عید تے حسرت تحفیاں دی میں بہ کے لسٹ بنائی چا، لسٹ بنائی چا، لیمب پوچھ کے کچھیاں کوٹھیاں کوں، تیری آمد کان سچائیں جا، جے لاویں تا جگر دی رات کڈ کے مہندی تیرے کان بنائیں چا۔ واہ بھائی واہ، بہت خوب شہر زرگام۔ تے اگلا دوڑا ہے اج دیکھ آیاں بازار دے وچ لوگ عید دے کپڑے چاہی ویندے عید دے کپڑے چاہی ویندے، اج دیکھ آیاں بازار دے وچ لوگ عید دے کپڑے چاہی ویندے، ساڈا یار ہوندا ساکو گھن دیندا، رنگ رنگ دے سوٹ سوائی ویندے، بہت خوب۔ کئی دل بنوا کے چولے تے، چولے تے، کئی دل بنوا کے چولے تے، کئی گل تے سیپ کڈھائی ویندے، ساڈی شاکر کیویں عید تھسی ساکو اپنے درد مکائی واہ ویندے۔ واہ واہ واہ، مزہ کیتے ہی۔ تے اگو سجنا تے دوستاں میڈاں دی فرمائش ہے، ساڈے مشہور گلوکار عطا اللہ صاحب دا دوڑا ہے، فرمائش ہے ساجد علی فوجی تے محمد حسین رنوال فرام سرگودا، وہ آدھے نہیں اونچتے جھک انساناں وچ اے فرق چا پیندی ہے غربت، غربت، بہت خوب۔ نہیں اونچتے جھک انساناں وچ اے فرق چا پیندی ہے غربت، دلدار تے رشتہ دار پیارے او نکھیڑ دکھیندی ہے غربت، بہت خوب۔ ضمیر غیرت مجروح ہوندن جداں ہار دی ویندی ہے غربت، آڈھا کوڑ تے سچ وت کون کڈھیندا ہے بے جرم مرائندی ہے غربت۔
توجہ جناب جی بسم اللہ کراں کیڑا فائدہ ہے عید الفطر تیرا میرا یار جو میں تو دور ہے ہائے ہائے شہر شوکت کیڑا فائدہ ہے عید الفطر تیرا میرا یار جو میں تو دور ہے سارے باسن رل کے سنگیاں وچ پردیسی بہوں مجبور ہے بہت مجبور ہے خوشی کیڑی ہے دیس بیگانے وچ خوشی کے دل ہویا چورو چورے چلو عید زرغام دی نبھ ویسی تیرے ملن دی آس ضرور ہے آس ضرور ہے واتگوا دے تیری مونج دا ماہ رمضان لگا میری سکھ اعتکاف وچ بہ گئی کافی واہ واہ تیری مونج دا ماہ رمضان لگا میری سکھ اعتکاف وچ بہ گئی اکھ تھئی مصروف ترابیاں وچ ہنج سجدے دے وچ ڈھہ پئی بہت خوب دل ہرس حواس تو پاک تھئی بھوک لاندھی لاندھی لے گئی جیڑی روح کو آصف روزے ہن اوہ عید نماز تو رہ گئی واہ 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 بہت خوب دوڑا ہے عید دے بارے عید دا چاند دسدا ہے نا تو وقت شاعر لکھدا ہے جداں عید دی رات دا چاند دسیا میں رو رو نیر وہا سمداں جداں عید دی رات دا چاند دسیا میں رو رو نیر وہا سمداں لوکی جوڑے جوڑ ٹھا رکھ دین میں دکھ دی چادر پا سمداں واہ واہ ہر بوا تانگ وچ کھل پوندا ہے ہک میں ہاں تاک ولا سمداں دے دے سجن سجن دی راہ شاکر میں تاریاں کو اخلا سمداں واہ بھائی واہ بہت خوب ایندے اگو ہیرو ساڈے تصور عرف ہیرو دی فرمائش ہے مائے دی او آدھے چن عید دا چڑھ ویندا اگے پیچھے نال ہوندا ڈھولا عید تے لڑ ویندا واہ بھائی ہیرو بہت خوب بہت مزہ کیتا یار اگلا دوڑا جناب دی توجہ ہوندی عید تاں زرغم خوشیاں دی خوشی ہوندی سجنا نالے واہ بھائی واہ ہوندی عید تاں زرغم خوشیاں دی خوشی ہوندی اے سجنا نالے ہک بے دا حال حوال ہوندے ہوندی پیار دی قائم مثال ہے مثال ہے بندے روٹھے ہوئے یار منی پوندن بندے روٹھے ہوئے یار منی پوندن کڈھ کے غلط خیال ہے دلو کڈھ کے غلط خیال ہے اس عید تے سانول نہیں ملدا گیا رول غریب دا بال غریب دا بال ہے بہت خوب ذرا مزہ کیتا اے فرمائش ہے ساڈے دوست لیاقت علی دی توجہ کرنی ہے جناب بڑے پیارا دوڑا ہے پراں بھالا چن پردیساں نوں مینوں کئی نہیں لوڑ کمائی دی واہ بھائی واہ سن کے پراں بھالا چن پردیساں نوں مینوں کئی نہیں لوڑ کمائی دی میری مونج تو کاشف رت سو گئی سینے سانگے یار جدائی دی واہ بھائی واہ اکھیں ویکھیا عید دا چن چڑھیا زد سٹ ڈے لا پروائی دی من واسطہ وطن تے واپس آ بن گئے ہیں ٹوک خدائی دی واہ بھائی واہ او آدھے لال رومال ہوے اسے نوں تے عید آدھن جیڑی سجنا دے نال ہوئے اے لوگ تیاریاں کریندے ودن عید دیاں تے ٹھیک سارا سامان گھندے پین تے وقت اس دے نظر رکھ کے نا تے شعر ڈوڑا لکھیا ہوا دے بندے ہن مصروف تیاریاں وچ پے کر دین ڈھیر خریدے بندے ہن مصروف تیاریاں وچ پے کر دین ڈھیر خریدے ونگاں مہندی کپڑے رنگ رنگ دے باقی شیاں ہور مزید واہ بھائی واہ ونگاں مہندی کپڑے رنگ رنگ دے باقی شیاں ہور مزید دے اساں چپ ہاں کہندے نال کوئی نہیں کیتی گفٹ شنی دے ساڈا عید دا چن نہیں زہر تھیا کیویں زرغم مناؤں عید واہ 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 بہت خوب شہر زرغام صاحب وہ مزہ کیتے نے اگلا دوڑا دیکھے آئی عید تے روس میڈا یار گیا سانو سمجھ کے یار غریب ہے ہائے ہائے گال تے یار ویندی ہے اکھے آئی عید تے روس میڈا یار گیا سانو سمجھ کے یار غریب ہے نہ میں لڑیا نہ او لڑیا اوندے رسن دی رسم عجیب ہے اوندا یکدم رسنا انج لگدا ہے جویں دے گئے سبق رقیب ہے نہیں شکوا سجنا غیراں تے ساڈا اپنا ماڑا نصیب ہے بہت خوب
تے جناب ساری ویڈیو کو لائک شیئر ہی کرنا ہے، سبسکرائب بھی کرنا ہے تے بیل آئیکن دا بٹن ہی دبانا ہے. تے انشاءاللہ اسا کو امید ہے تے ساری ویڈیو تھا کو پسند آسی تے تساں کو لائک ہی کرنا ہے، شیئر ہی کرنا ہے. والا والا تھا کو ریکویسٹ کرنے پین ایسا تھوڑے واسطے چینل بنایا کہ ایک ماحول بن ونجے خوشی دا. کوئی نہ کوئی دوست سا کو کامنٹ کر کے تسا دسو تسا اپنا ڈوڑا بھیجنا چاہتے ہوئے واٹس ایپ نمبر دیتا ویسے تسا وہ تسا بھیج سکتے ہو. ٹھیک ہے تے انشاءاللہ اساں واتی تھوڑے واسطے مزید ویڈیو بناندے رہسوں. السلام علیکم. اوکے اللہ حافظ.